قسم دی حمد و ثنا بڑائی کبریائی تعریف اور حمد والے کلمات اللہ سبحانہ و تعالی دی ذات پاک واسطے جیڑا پوری کائنات دا خالق و مالک رازق مشکل کشا حاجت روا بگڑیاں بنانے والا اولاداں عطا کرنے والا ہے، جدی ذات اندر صفات اندر کمالات اندر کوئی عہدہ شریک نہیں، بے شمار ان گنت لا تعداد بے حد و حساب ریت دے ذرات نالوں زیادہ پانی شبنم دے قطرات نالوں زیادہ درود و سلام سید القولین رسول الثقلین امام الحرمین میرے اور تمہارے پیر و مرشد رہبر و رہنما جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس اطہر اعلیٰ اور بالا ذات واسطے سامعین و حضرات 26 فروری 2021 کا خطبہ جمعۃ المبارک جس کے اندر میں عنوان اور موضوع عرض کرنا چاہنا بسم اللہ دی فضیلت۔ بسم اللہ اللہ تعالیٰ دا اسم اعظم بھی ہے اور اللہ دا نام مبارک ہے۔ کائنات کے اندر اللہ رب رحمان نے بسم اللہ الرحمن الرحیم کو بڑی ہی بابرکت دے نال نوازیا، بڑی ہی عظمت اور فضیلت اس قرآن پاک دی ایک آیت مبارکہ دی اتنی پیاری اور اتنی عظمت والی عرفہ اعلیٰ بلند والا مقام والی یہ آیت مبارکہ ہے کہ اللہ رب رحمان نے اس آیت مبارکہ مطہرہ قرآن پاک کے اندر 114 مرتبہ آسمان تو نازل فرمایا ہے۔ 114 سورتاں اور 114 ہی اس آیت مبارکہ دے شان نزول دے مقام ہے، اور ایک بسم اللہ او آیت مبارکہ ہے کہ جس کے نال صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین سورت کی پہچان کر دے، آپ علیہ السلام دے گاہے بگاہے فردن فردن مختلف مقامات تے اللہ آسمان تو قرآن نازل کر دے، جدوں بسم اللہ آ جاندی صحابہ فرماندے نے سانوں پتہ چل جاتا کہ ہون نویں سورت دا آغاز ہو گیا ہے۔ ایک سورہ توبہ دے ابتدا دے اندر بسم اللہ نہیں آئی، ایک جگہ دے سورہ نمل دے اندر 19ویں پارے اندر اس بسم اللہ کو اللہ رب العزت نے 2 بار اتارے۔ سورہ توبہ کے اندر اللہ احکم الحاکمین مشرکین مکہ دے بہت سے
اس واسطے اللہ پاک نے بسم اللہ کو نہ نازل کیتا، غصے کا اظہار کیتا سورہ توبہ کے آغاز کے اندر، اور قرآن پاک کے اندر کئی دوسریاں بھی آیات مبارکہ میں کہ جنہاں اللہ احکام الحاکمین نے ایک دو بار یا 3 بار یا ایک آیت مبارکہ سورہ رحمان کے اندر فَبِأَيِّ آلَاءِ رَبِّكُمَا تُكَذِّبَانِ، یہ اللہ کا الحاکمین نے کئی بار نازل فرمایا ہے، دہرایا ہے، رپیٹ کیتا ہے۔ بسم اللہ کی فضیلت اندر، برکت کے اندر کئی احادیث مبارکہ پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے بیان فرمایا۔ ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ روایت کرتے ہیں پاک پیغمبر علیہ السلام کے کولوں در منصور کے اندر اس روایت کو ذکر کیتا گیا ہے۔ امام کائنات جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا، آقا فرماتے ہیں کل امر ذی بال لا یبدأ بسم اللہ، ہر حکم بے برکت آئے، ہر معاملہ بے برکت آئے جدے اندر بسم اللہ تو آغاز نہیں کیتا جاتا، فَهُوَ أَقْطَعُ، اس معاملے اندر، اس کام دے اندر اللہ رب رحمان دی برکت ہی نہیں، اور کام نامکمل ہے جدے دے بسم اللہ نہیں پڑھی جاندی۔ پاک پیغمبر علیہ السلام دی حدیث مبارکہ تو پتہ چلتا ہے کہ جس بھی کام دا ابتدا، جس کام نو شروع کرنا ہے، نیک کام، جائز کام، اس کام دے ابتدا دے اندر بسم اللہ لازمی پڑھنا ہے۔ بسم اللہ، بسم اللہ، بسم اللہ، بسم اللہ الرحمن الرحیم۔ قرآن نے تلاوت کرنے گیا پوری آیت مبارکہ الرحمن بھی پڑھنا ہے، الرحیم بھی پڑھنا ہے۔ دیگر معاملات اندر، دیگر اپنے کاروباری معاملے اندر، دوسرے جائز امور دے اندر جنہوں بھی ابتدا کرنی ہے بسم اللہ تو ابتدا کرنی ہے۔ اللہ اکبر اللہ۔ امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا، لوگ کائنات کے اندر بسم اللہ اپنا ورد بناؤ، بسم اللہ چلتے ہیں پھرتے ہیں پڑھتے رہا کرو۔ ایسا عظیم کلمہ ہے، ایسا عظیم جملہ، ایسا عظیم وظیفہ ہے، ایک وظیفہ دے آسمان دے فرشتے بھی کرتے ہیں۔ اللہ اکبر اللہ۔ اور پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمان دے مطابق قرآن پاک دا ایک حرف پڑھیے، اللہ رب رحمان 10 نیکیاں عطا کر دیتے ہیں۔ اے بسم اللہ الرحمن الرحیم، ایک اندر 19 حرف نے، 82 میم، ایک ایک گنیے، ایک ایک شمار کریے، 19 حرف باندھے نے۔ سیدھا روایت کے مطابق پیغمبر علیہ السلام دی حدیث دی روشنی دے اندر جیڑا بندہ ایک بار پڑھتا ہے بسم اللہ الرحمن الرحیم،
پڑھ کے ویکھتے سہی نال میرے پڑھدا جائے اللہ تیرے نام اعمال دے اندر 70,000 نیکیاں لکھ دے بسم اللہ الرحمن الرحیم ایک بار بسم اللہ پڑھن دی وجہ تو 76,000 نیکیاں دا مالک او بندہ بندا ہے جڑا اپنی زبان اندروں اللہ نو راضی کرن واسطے بسم اللہ پڑھدا ہے اور ایتھے ہی بس نہیں اس بندے نے 76,000 درجات کو بلند کر دیتا جاندا ہے اور 76,000 بندے دے گناہاں دے اوتے معافیاں دا قلم پھیر دیتا جاندا ہے اس واسطے پڑھدے رہیا کر بسم اللہ الرحمن الرحیم ایسا پیارا وظیفہ ایسا پیارا جملہ جس وقت اللہ رب رحمان نے اس قلم پیدا کیتا جس قلم دے نال اللہ نے ایک کائنات دے معاملے لکھے تیری میری زندگی دے فیصلے تیریاں میریاں نعمتاں مقدر اندر لکھیاں تقدیراں لکھیا اللہ رب رحمان نے اس قلم دا تذکرہ اللہ دا قرآن فرما رہے ہیں نون والقلم وما یسطرون اللہ رب رحمان نے اس قلم دے نال اینوں پیدا کر کے ابتدا کیتی ہے تے عرش عظیم دے لوح قلم لوح محفوظ دے اوتے اللہ نے سب تو پہلے جڑے کلمات لکھے نے انہاں دا نام ہے بسم اللہ الرحمن الرحیم حضرت اکرمہ رضی اللہ تعالی عنہ فرماندے نے اول ما خلق اللہ والقلم اللہ رب رحمان نے سب تو پہلے قلم دے نال جیڑا لکھیا ہے نا فاول ما كتب على اللوح لوح قلم تے لوح محفوظ دے قلم دے نال جیڑے جملے کلمات لکھے نے انہاں نوں بسم اللہ الرحمن الرحیم کہیا جاندا ہے اللہ اکبر اللہ و یارو جیڑی پہلی وحی آئی پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دے محبوب کائنات دے پاک سینہ اطہر تے اللہ نے قرآن دا آغاز کیتا قرآن اتارن دا آغاز کیتا اللہ رب رحمان دی طرفوں آرڈر آیا اقرا بسم ربک الذی اقرا بسم ربک الذی خلق اوے سونے محبوبہ پڑھنا بسمی بسمی اپنے رب دے نام تے پڑھ اپنے رب دے نام تے پڑھ یعنی کہ محبوب نو پہلے بسم اللہ الرحمن تو آغاز کروایا گیا ہے اللہ اکبر اللہ اس واسطے یارو بزرگو اپنے آپ بچیاں نو بھی بسم اللہ سکھاؤ بچہ بولے یہ دے بولن دے ابتدا دے اندر اینو بسم اللہ تو ابتدا کرنی چاہیے ایک روایت آقا فرماتے ہیں کہ بچہ بولن دے قابل ہوئے تے اونوں لا الہ الا اللہ سکھاؤ تے جدوں بچہ لا الہ الا اللہ پڑھ رہا ہے پھر اینو بسم اللہ دا اے وظیفہ ورد سکھایا کرو اللہ اکبر اللہ تفسیر کبیر دے اندر لکھیا ہے جڑا بندہ اپنے شاگرد نوں استاد پڑھاوندا ہے بسم اللہ سکھلاوندا ہے اے چھوٹے چھوٹے بچے جو مسجد میں جاندے ہیں نا آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا کہ استاد اس بچے کو پڑھانا ہے اعوذ باللہ من الشیطان الرجیم اس تو بعد بسم اللہ سکھلاتا ہے تے محبوب علیہ الصلوۃ والسلام دا فرمان تفسیر کبیر اندر امام رازی رحمت اللہ علیہ نے نقل کیتا ہے اے بندہ اپنے شاگرد کو پڑھا رہے ہیں بسم اللہ الرحمن الرحیم جدو بندہ اپنے شاگرد کو پڑھا دیتا ہے نا آقا فرماتے ہیں
سبحان اللہ سبحان اللہ صدقے تے قربان جاواں میرے پاک پیغمبر دی شریعت دے اندر امت دے واسطے اللہ نے کتنا پیار رکھے ہے کتنے لاڈاں دے نال اللہ نے پیغمبر دی امت نوں اپنی محبتاں تے شفقتاں دے نال نوازے ہے اپنی نعمتاں دے نال نوازے آئے اللہ اکبر اللہ اور جدوں بچہ پڑھدا ہے بسم اللہ الرحمن الرحیم بچہ پڑھدا ہے تے ماپیاں نوں معافیاں مل جاندیاں نے تے شیطان رونا پٹنا شروع کر دیندا ہے شیطان روندا ہے شیطان واہ ویلی کردا ہے اور آپ علیہ الصلوۃ والسلام نے فرمایا کہ 3 مقام ایسے نے جنہاں تے شیطان بڑا ہی رویا ہے اللہ اکبر اللہ پہلا وہ مقام جس دن اللہ رب رحمان نے نبی آدم علیہ السلام سجدہ نہ کرن دی وجہ تو اینو ملعون قرار دیتا اینو جنت دے اندروں نکال دیتا لعنتی کر کے لعنتی آ کے نکالیا اس دن شیطان بڑا رویا ہی نہ لوئے نہ وا اخرج من ملکوت السماء آسمان تو اتارے فَإِنَّ عَلَيْكَ رَجِيمٌ فَأَخْرَجَ مِنْهَا فَإِنَّكَ رَجِيمٌ قرآن میں کہتا ہے فَأَخْرَجَ مِنْهَا فَإِنَّكَ رَجِيمٌ وَإِنَّ عَلَيْكَ لَعْنَتِي إِلَى يَوْمِ الدِّينِ میرے محبوب علیہ السلام فرماتے نے ولد النبی جدوں اللہ نے نبی علیہ السلام کو پیدا کیتا پیغمبر علیہ السلام اس کائنات کے اندر رحمت کا مجسمہ بن کے آئے رحمت کائنات بن کے آئے اس دن شیطان اتنا زیادہ رویا اتنا زیادہ رویا روئے زمین تے اتنا کوئی انسان نہیں رویا اللہ اکبر اللہ تیسرا مقام جس دن شیطان بہت زیادہ رویا ہینا انزلت فاتحۃ الکتاب لکون بسم اللہ الرحمن الرحیم جس دن اللہ رب رحمان نے سورہ فاتحہ دے نال سبا مسانی سورت دے نال القرآن سورت دے نال شفا سورت دے نال اللہ نے جدوں بسم اللہ الرحمن الرحیم نازل کیتا ہے اس دن شیطان بہت زیادہ رویا اللہ اکبر اللہ اللہ نے پیارے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے اس سورت دے ہر سورت دے نال نئے انداز دے نال نئے آغاز دے اس سورت دے ابتدا اندر نازل ہون والی بسم اللہ دیا برکات فرمائیا بیان فرمائیا آقا علیہ السلام نے اور ایک بات یاد رکھو کہ سب تو ابتدا دے اندر سب تو پہلے اللہ رب رحمان نے قلم کو پیدا کرن تو بعد بسم اللہ الرحیم بسم اللہ الرحمن الرحیم اس قلم دے نال لکھیا اپنا اسم اعظم اور با برکت رحیم و کریم اپنی صفات نو لکھیا اور اللہ رب رحمان نے ہر نبی نو بسم اللہ الرحمن الرحیم والا وظیفہ عطا فرمایا ہے ہر نبی نو تحفہ عطا فرمایا ہے اللہ اکبر اللہ حضرت موسیٰ علیہ السلام دا تذکرہ اللہ نے قرآن دے اندر کیتا پہلے آدم نبی علیہ السلام نو جدو اللہ نے بسم اللہ دا تحفہ دیتا نا اس آیت مبارکہ دا تحفہ عطا فرمایا آدم علیہ السلام
بہت زیادہ خوش ہوئے اور خوشی دے نال ایک جملے منہ دے اندروں نکلے کہ واہ سبحان اللہ، اللہ اے میری اولاد اے کلمہ اے جملہ اے وظیفہ پڑھے گی تے میری اولاد نوں اللہ سونے برکتاں تے رحمتاں دے نال نوازیا جائے گا۔ اللہ اکبر اللہ۔ حضرت موسیٰ نبی علیہ السلام جدوں فرعون دے حواری فرعون دے دربار دے اندر بڑے بڑے جادوگر آئے، اتنا جادوگراں نے اللہ دے نبی موسیٰ علیہ السلام آکھیا کہ اے موسیٰ انج کرنا آ ساڈا مقابلہ کرن دے واسطے انہاں نے انج کر کے رسیاں سٹیاں تے سپ بن گئے، بڑے لمبے سپ بن گئے۔ اللہ دے نبی موسیٰ علیہ السلام انہاں سپاں نوں ویکھ کے گھبرا گئے، ڈر گئے۔ آواز آئی اے میرے موسیٰ قلنا لا تخف انک انت الاعلی، قلنا لا تخف انک انت الاعلی والق ما فی یمینک تلقف ما صنعوا انما صنعوا کید ساحر ولا یفلح الساحر حیث اتی فألقی السحرة سجدا قالوا آمنا برب العالمین۔ فرمایا کہ اے میرے موسیٰ قال قلنا لا تخف، فرمایا اسی موسیٰ نوں آکھیا نہ ڈر اے موسیٰ تیرے ہاتھ دے اندر کی ہے؟ فرمایا اللہ سونے آسائے۔ آواز آئی میرے موسیٰ بسم اللہ پڑھ کے تے اس آسے نوں زمین تے سٹ دینا۔ نبی موسیٰ نے اللہ دے حکم دے نال پڑھیا بسم اللہ الرحمن الرحیم، آسا سٹیا بہت بڑا اژدہا بن گیا۔ اے سارے جادوگراں دے سپاں نوں ایک لقمے دے اندر ہی کھا کے ختم کر دیتا۔ جڑے سامری جتنے بھی فرعون دے جادوگر نے وہ سارے یکدم انج کر کے زمین تے سجدہ ریز ہو گئے۔ نبی موسیٰ ویکھ رہے نے یہ سجدہ ریز ہو گئے تے اللہ دا قرآن آندا ہے فَأُلْقِيَ السَّحَرَةُ سَاجِدًا فَأُلْقِيَ السَّحَرَةُ سُجَّدًا۔ یہ سارے جادوگر سجدے اندر پہ گئے۔ قالوا آندے نے قالوا آمنا برب ہارون و موسیٰ۔ اسی تیرے رب دے ایمان لے کے آئے، کیوں بسم اللہ دی برکت دے نال آسے کو اللہ نے اژدہا بنا دیتا ہے۔ اللہ اکبر اللہ۔ فرعون نے بڑیاں بدماشیاں کیتیاں، بڑیاں بدماشیاں کر کے تے اینے موسیٰ نبی دے منن والیاں نوں اینے بنی اسرائیل تے بڑے ظلم کیتے، بڑیاں زیادتیاں کیتیاں، حتیٰ کہ اتنا سرکشیاں کردا پیا ہے، اتنیاں سرکشیاں کردا پیا ہے۔ انہیں اپنے آپ انا ربکم الاعلی آکھیا کہ میں سب دا بڑا، میں سب دا رب ہاں۔ اللہ اکبر اللہ۔ میری توبہ، کتنا بڑا خدائی دعویٰ فرعون نے کر لیا کہ آج بھی بڑے فرعون نے تھوڑی جی اللہ رب رحمان نے پاور دیتی، قوت دیتی، زور دیتا، عہدہ دیتا یا تھوڑا جیا مقام دیتا تے اپنی اوقات نوں ہی بھول جاندا ہے۔ رب بن کے اللہ دے بندیاں دے ظلم کردا ہے، رب دا شریک بندا ہے۔ فرعون رب دا شریک بنیا تے نبی موسیٰ نے اللہ سونے آئے وہ فرعون ہلاک کیوں نہیں کردا؟ آواز آئی ہے میرے موسیٰ اے فرعون دا جڑا سامنے محل ہے جدے اندر دن رات گزاردا ہے، صبح شام جدے اندر جاندا پیندا کھلوندا ہے، اے میرے موسیٰ اے محل دے دروازے تے کمرے دے دروازے تے
لکھے ہے اس جملے دے عزت و احترام اندر میں فرعون دیاں سرکشیاں ویکھ رہا ہاں وہ جملہ کی ہے بسم اللہ الرحمن الرحیم اللہ نے بسم اللہ دی وجہ تو فرعون کو پکڑیا نہیں سرکشیاں بھی کرتا پیا ہے آخر کار ایک موسیٰ نبی دے پیچھے اور موسیٰ دے حواریاں منن والیاں دے پیچھے نکلیا گھروں نکلیا باہر آ گیا اللہ اکبر ارادہ کیے کہ جتنا مرضی ٹائم لگ جائے جتنے دن بھی لگ جان میں موسیٰ دا پیچھا کرنا ہے موسیٰ دے منن والیاں نہیں چھڑنا گرفتار کر کے پھر واپس آنا ہے گھروں باہر نکلے ہیں چل دیا ایک بحر کلزم دے اندر پہنچ گیا موسیٰ نبی اللہ نے اپنی قدرت دے نال ایسے ہی آسے کو کام لیا نبی موسیٰ نے اللہ دیا قدرت دے نبی موسیٰ دا معجزہ ہے دریائے کلزم دے وچ کار گیا نا تے اللہ نے انہوں تباہ و برباد کر دیتا اللہ اکبر آکڑ ختم ہو گئی آنے نے نہ دغ دریا نہ بغ دریا تے ناریاں جگیرا نہ دغ دریا نہ بغ دریا تے ناریاں جگیرا سب کچھ چھوڑ جہنم ٹریا تے سنے امیر وزیرا جھوٹا رب صدامن والا اے فرعون جھوٹا رب صدامن والا تے کہر الہوں کھڑیا یاد نہ رہیا دعویٰ وہ یاد نہ رہیا خدائی دعویٰ تے جدوں شکنجے چڑھیا نجات بسم اللہ دے اندر ہے کرام دے اندر برکتاں بسم اللہ دے نال کاروبار دے اندر برکتاں بسم اللہ دے نال اللہ اکبر اللہ ایسے واسطے محبوب علیہ الصلوۃ والسلام نے گھر داخل ہون لگیا وصیت کیتی ہے تلقین فرمائی ہے دعا دسی ہے کہ جدوں بھی اپنے گھروں نکلنا ہے جب داخل ہونا ہے بسم اللہ پڑھ کے بسم اللہ ولجنا و بسم اللہ خرجنا وعلی اللہ ربنا توکلنا اے دعا پڑھ کے اپنے گھر داخل ہونا ہے تے گھروں نکلنا ہے اور اللہ دے نبی نے گھروں جان دیاں دعاواں دے نال بسم اللہ دسیا ہے گھر شیطان تو محفوظ ہو جاندا ہے حتیٰ کہ تیرے میرے واسطے اللہ نے جس شریعت دے اندر میاں بیوی نو حلال کیتا ہے اے میاں اپنی بیوی دے بستر تے جان لگدا ہے میرے آقا نے دعا دسی ہے بسم اللہ اللہم جنبنا الشیطان وجنب الشیطان ما رزقتنا اس دعا دے اندر اللہ میں تیرے نام تے اپنی بیوی کو لایا ہاں اللہ جو بھی مینوں اے دے اندر خیر و بھلائی عطا کرے اللہ شیطان دے شر تو شیطان دیاں انہاں وسوسیاں تو اور شریراں دے شر تو شیطان دے شر تو مینوں محفوظ فرمائی اے دعا بسم اللہ تو آغاز اللہ دے نبی نے کیتا ہے مسجد دے اندر داخل ہونا ہے بسم اللہ والصلاة والسلام على رسول اللہ اللہم افتح لی ابواب برحمتک مسجد جو نکلنے پھر بھی بسم اللہ والصلاة والسلام على رسول اللہ اللہم انی اسألک من فضلک یعنی کہ ہر نیک معاملے دے اندر ہر جائز عمل دے اندر کام دے اندر کی پڑھنا ہے بسم اللہ تو آغاز کرنا ہے کیونکہ میرے محبوب علیہ الصلوۃ والسلام کی حدیث مبارکہ جو کہ میں ابتدا دے اندر تلاوت کر چکے ہیں ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ اس حدیث دے راوی محبوب کائنات فرماتے ہیں آقا فرماتے ہیں لوگوں
کائنات اندر زندگی بسر کرنے والوں کل ذی امر بالن لا یبدأ بسم اللہ فہو اقطع، ہر جڑا کم بسم اللہ تو بغیر شروع کیتا جاندہ ہے نہ مکمل ہوندہ ہے، یہ دے فوائد اچھے حاصل نہیں ہوندے، یہ رزق دے اڈے دے بیٹھے صبح آکے تے جس ویلے اپنی دکان دا تالا کھولے بسم اللہ پڑھ کے کھول، کسی بھی سودے نو ہاتھ لایا ہے بسم اللہ پڑھ کے ہاتھ لائیں گا، اللہ بسم اللہ دی برکت دے نال تیرے کاروبار اندر برکت عطا فرما دے رہے۔ یاد رکھنا ہر ویلے ہر معاملے اندر کی پڑھنا ہے بسم اللہ الرحمن الرحیم۔ اے اللہ دے نبی نو دے نال ملاقات کرواواں، 950 سال اللہ دے نبی نو علیہ السلام نے تبلیغ کی تھی، قوم نو اللہ دی طرف بلایا، چند بندے مسلمان ہوئے، اتنا طویل عرصہ اتنا زیادہ عرصہ دعوت و تبلیغ دے میدان اندر دن بھی گزارے راتاں بھی گزاریاں نے، پر چند بندے مسلمان ہوئے نے، الٹا اللہ دے نبی حضرت نوح علیہ السلام نو مذاق کرتے نے، اللہ دے نبی نوح نے پھر اینا قوم دے لوگاں دے واسطے جڑے نہیں مان دے انکار کر رہے نے، انہاں دے واسطے دعا کیتی، پر دعا یا کلمات زبان اندروں نکل گئے، قال نوح ربی لا تذر علی الارض من الکافرین دیارا انکا انتظرهم یذلوا عبادک انکا انتظرهم یذلوا عبادک ولا یلدوا الا فاجرا کفارا رب اغفر لی ولوالدی ولمن دخل بیتی مؤمنا وللمؤمنین والمؤمنات ولا تزد الظالمین الا تبارا۔ نبی آدھے نے اللہ سنیا میں تے انہاں نو تیری طرف بلایا ہے، یہ سرکش ہو گئے نے انکار کر رہے نے، اللہ انہاں نو ساریاں نو سبق سکھا دے، انہاں ساریاں نو تباہ و برباد کر دے، اے اللہ سنیا مینوں معاف کر لے تے میرے منن والیاں نو معاف کر لے، اللہ میرے والدین دے واسطے بھی میں معافیاں دا طلبگار ہاں، ولا تزد الظالمین الا تبارا۔ اللہ انہاں نو سرکشی دے اندر ایک نو بھی نہ چھڈی، اے زمین تے آ کر دے پھردے نے، انہاں نو انج چلدا پھردا میں نہ ویکھا۔ اللہ اکبر اللہ، اللہ احکم الحاکمین نو حضرت نوح علیہ السلام نے جس وقت اے دعا کر دیتی، بد دعا انہاں لوگاں سرکشاں دے واسطے کر دیتی، تے آسمان تو پھر اللہ رب رحمان نے اعلان فرمایا، اللہ فرماتے نے اے میرے نو نبی چل پھر انہاں دی تباہی بربادی دا سامان تیار کریے، اللہ کی کرنا ہے فرمایا کشتی بنا دے، اللہ دا قرآن اعلان فرما رہے ہے، اللہ رب رحمان نے وحی فرمائی وَاصْنَعِ الْفُلْكَ بِأَعْيُنِنَا وَوَحْيِنَا وَلَا تُخَاطِبْنِي فِي الَّذِينَ ظَلَمُوا إِنَّهُمْ مُغْرَقُونَ وَيَصْنَعُ الْفُلْكَ وَكُلَّمَا مَرَّ عَلَيْهِ مَلَأٌ مِّن قَوْمِهِ سَخِرُوا مِنْهُ قَالَ إِن تَسْخَرُوا مِنَّا فَإِنَّا نَسْخَرُ مِنْكُمْ كَمَا تَسْخَرُونَ فَسَوْفَ تَعْلَمُونَ مَنْ يَأْتِيهِ عَذَابٌ يُخْزِيهِ وَيَحِلُّ عَلَيْهِ عَذَابٌ مُقِيمٌ حَتَّى إِذَا جَاءَ أَمْرُنَا
زوجین اثنین من کل زوجین اثنین وأهلک الا من سبق علیہ القول ومن آمن. رب کائنات نے فرمایا اے میرے نوح نبی کشتی تیار کر. اللہ نے اپنی نگرانی دے اندر کشتی تیار کروائی. جس ویلے کشتی تیار ہو گئی اللہ اکبر اللہ لوگ مذاق کر دینے اے نوح تو کشتیاں بنا رہے آئے سانو پانی پین نہیں لبدا کتھے صحراواں دے اندر اے خشکی تے کشتیاں کون چلاوندا ای. نوح تو نعوذ باللہ کیسا مجنون بن گیا ہے. اے نوح تو نعوذ باللہ دیوانہ تے پاگل ہو گئے ہیں کشتیاں بنا رہے ہیں. اللہ کے نبی نوح آندے نے اوے میری قوم دے لوگوں قریب تانوں پتہ چل جائے گا. آخرکار اللہ پاک نے اعلان فرما دیتا اے میرے نوح نبی آنا میں تیرا رب تینوں اعلان کر رہا اے میرے نوح نبی اپنی قوم دے لوگاں نوں اے اعلان کر دے جڑا منن والا ہے کشتی دے اندر آ جائے. اے میرے نوح اعلان کر جڑے تیرے پیروکار نے تیری کشتی دے اندر آ جان. اے میرے نوح جڑا کشتی دے اندر آئے گا بچ جائے گا تے نوح سنیا اسی ہر چیز نوں ہی غرق کر دینا انج کر اے کائنات دے نظام دے اندر اے باقی رہن واسطے میرے امر تے میری مخلوقات ہر چیز دا جوڑا جوڑا اپنی کشتی دے اندر بٹھا لے. اللہ دا قرآن اعلان فرما رہے ہے قُلْنَا احْمِلْ فِيهَا مِنْ كُلِّ زَوْجَيْنِ اثْنَيْنِ وَأَهْلَكَ إِلَّا مَنْ سَبَقَ عَلَيْهِ الْقَوْلُ. جوڑا جوڑا بٹھا اپنی کشتی دے اندر جوڑا جوڑا اللہ سونیا بٹھا دیتا ہے. فرمایا اے میرے نبی نوح جڑے لوگ بیٹھ گئے نے انہوں بھی پڑھا دے تے کشتی چلا دے. اللہ کی پڑھاوا فرمایا وقال اركبوا فيها بسم الله مجريها ومرساها ان ربي لغفور رحيم. ایک کشتی بسم اللہ پڑھ کے چل گئی ہے سوار ہونے والے بسم اللہ پڑھ کے سوار ہو گئے نے. اللہ کے نام تے کشتی چلی ہے چلدے ہیں جوتی پہاڑ دے لگ گئی ہے. ساری کائنات منن والے جڑے کشتی اندر بیٹھے نے انہاں تو علاوہ ساری مخلوق جڑی ہے فنا ہو گئی غرق ہو گئی. اس واسطے نبی نوح آدم ثانی دا لقب دیتا گیا ہے کہ اللہ پاک نے جنہ تو دوبارہ نسل چلائی ہے. نوح نبی اور دے منن والے نے ایک کشتی بچی کشتی دے اندر سوار ہونے والے بچے. میرا ایمان ہے کشتی میرے زیادہ پانیاں دے اندر کیوں بچی تے پڑھیا گیا ہے بسم اللہ. کیونکہ اے میں تہاڈے سامنے فرمان سونے محبوب دا رکھے ہے کہ ہر نبی نو اللہ رب رحمان نے اے بسم اللہ دا تحفہ دیتا ہے. بسم اللہ الرحمن الرحیم. اللہ اکبر. اللہ میرے محبوب علیہ الصلوۃ والسلام نے فرمایا وہ لوگ جنہوں تحریر لکھ دیو نا تے بسم اللہ تو آغاز کریا کرو. آقا فرماتے نے من کاتبا بسم اللہ مجودتا تعظیمہا للہ غفر اللہ لہو. جیڑا بندہ خوبصورت بسم اللہ لکھتا ہے خوش خطی دے نال بسم اللہ لکھتا ہے غفر اللہ لہو. اللہ اس بسم اللہ تے لکھن والے بندے دے گناہاں نوں معاف کر دیندے نے. اور ساری قوم نوں پتہ نہیں کتھوں بھریکا پہ گیا ٹرینڈ بن چکی ہے. جتھے کوئی لکھدا ہے نا 786 پتہ نہیں اللہ جانے کتھوں ہے کٹ رہے 786 ایک نواں دین دے اندر
اندر کام ایجاد کر دیتا گیا ہے تے پھر پتہ کی آندے نے او جی بسم اللہ لکھیے تے او کتے ڈگ پیندی ہے کوئی ہوندی ہے بے ادبی ہوندی ہے تے ایندا مطلب یہ کوئی اوے تو سمجھدار ہے جب میرے محبوب اللہ نے عقل مند بنایا ہے آقا علیہ السلام نے فرمایا ہے کہ جنہوں بھی تحریر لکھو من کاتب بسم اللہ مجودتاً خوش خط لکھو اللہ لکھن والے بندے نو ادب احترام نال لکھدا ہے بندہ خوش خط لکھدا ہے اللہ دے گناہ معاف کر دیندے نے تے تو آنے جی بے ادبی ہوندی ہے اوے بسم اللہ لکھیا کرو ابتدا بسم اللہ تو کریا کرو اب ایک ایک نبی ہے اینے اپنا خط لکھیا ہے تے خط کینوں لکھیا ہے اینے مصر دے بادشاہ نو خط لکھیا ہے پتہ نہیں مصر دا بادشاہ اپنا ہی بیٹا ہے اللہ دے نبی یعقوب علیہ السلام رو کے اپنے بیٹے یوسف دیاں جدائیاں دے اندر جس ویلے اکھاں دی بینائی ختم ہو گئی بھراواں نے اللہ لین جدوں گئے اپنے بنیامین بھی نو لے کے گئے تے اللہ دے حکم دے مطابق اللہ دے آرڈر دے مطابق منصوبہ بنیا تے بنیامین نو بھی یوسف نبی نے اپنے کول رکھیا اللہ دے نبی پہلے بڑے دکھی نے بڑے غمگین نے اوے انہاں نوں پتہ ہے جنہاں دے بیٹے جدا ہوئے نے دعا کرو اللہ جنہاں ماں پیاں دے بیٹے گم ہو گئے نے اللہ ماں پیاں نوں ملا دے تے جڑے آپ بد وقت ماں پیاں نوں چھڈ کے چلے گئے نے تے باپ روندیاں روندیاں اپنی کمر جھکا بیٹھا ہے اپنے بیٹے دی جدائی دے صدمے دے اندر اللہ انہاں نوں بھی ہدایت دے اللہ دے نبی یوسف علیہ السلام دے اے صدمے اندر یعقوب نبی اکھاں دی بینائی ختم ہو گئی ہے اللہ اکبر اللہ آخرکار اللہ دے حمد دے مطابق دوبارہ بنائیاں مل گئیاں اللہ اکبر اللہ تے بنیامین ایک قید دے اندر نے تے باپ آندا ہے بیٹے ہو میں جا نہیں سکتا پر میری چٹھی لے جاؤ تے چٹھی کیویں لکھی اللہ دے نبی یعقوب علیہ السلام نے آندے نے پڑھ بسم اللہ کلمہ اٹھا اللہ دے نبی نے چٹھی لکھی تے بسم اللہ دے نال اور سمامہ بن صاحب دا پچھلے جمعے دے اندر واقعہ سنیا ہے میرے آقا علیہ السلام نے محبوب کائنات نے بھی سمامہ نے چٹھی لکھی تے بسم اللہ کو ابتدا کی نبی یعقوب علیہ السلام چٹھی لکھ رہے نے بسم اللہ تو ابتدا کر رہے نے آدھے نے پڑھ بسم اللہ پھر اس تو پیچھے لکھا سلامت سلام ہو اوے بادشاہ وا ملک مصر دے والی تیرا نام نہیں یاد آسان ہو تیرا نام سانو یاد نہیں دے پر میرا تعارف کیے میں فرزند اسحاق نبی دا تے جس دی شان اچیری او ابراہیم خلیل ربانا ہے جد مبارک میری اینے اونچے کرانے تو میں خط پیا لکھدا ہی بادشاہ وا تے میں اپنا دکھ درد تینوں دسنا چاہنا اے انشاءاللہ اللہ مدد کرے گا اے دے پیسے پورے ہو چکے دعا فرماؤ اللہ پاک اگلے جمعے تو پہلے پہلے نویں سوڑ دے دے یہ صحیح کوئی نہیں ہونا انتظامیہ دی محنت تسی بھی کرو تے میں بھی کراں گا کہ اگلے جمعے تو پہلے پہلے اللہ سوڑ دے دے آمین تو وہ انتظامیہ نے بھی اللہ دے سکتے بھی کوئی لے کے آنا ہے تے نبی یعقوب علیہ السلام اپنا ٹکڑا بیان کر دینے آندے نے پہلا یوسف دل بر جانی تے میری اکھیاں دی روشنائی او کھیڈن گیا نہیں واپس آیا تے سانو خبر نہ کائی تے سنیا جنگلاں وچ بگیاڑا کھاتا تے ساڈے دل دا جانی لہو بھریا
اس دا ایک ساڈے کول نشانی بادشاہ میں تے پہلے بڑا دکھی ہوں اج میرا دوسرا بھی دل دا پل تو اپنے کول رکھ لے آئے تے جیڑا تو میرے بیٹے تے الزام لایا ہے نا میرا ایمان کیے اوے جو کچھ بنیامین دے گوڑے وچوں تے نکلیا ہے مال تو ساڈا او کم بنیامین نہیں کیتا تے ہے یقین ساڈا اے خط لکھیا اللہ دے نبی یعقوب علیہ السلام نے نبیاں نے بھی خط تحریر ابتدا بسم اللہ تو کیتی ہے تے تو تے میں بھی بسم اللہ لکھنی ہے اور جدوں تک بسم اللہ دی تحریر باقی رہے گی اونی دیر تک جو ثواب بھی باقی رہے گا اللہ اکبر اللہ تے میرے آقا جا رہے نے رستے دے اندر چلدیا ایک ٹکڑا میرے پیغمبر کی کاغذ کا نظر آیا ہے میرے آقا نے اپنے غلام کو حکم دیتا اے دیکھو کاغذ دے اوتے کی ہے کاغذ دیکھیا تے اے دے اوتے بسم اللہ لکھی ہے اے دے تے لکھیا بسم اللہ الرحمن الرحیم میرے محبوب علیہ السلام نے اینو پکڑیا تے چاڑیا ہے آقا فرماتے نے لعن اللہ من فعل لعن اللہ من فعل هذا اللہ اس بندے تے لعنت کرے جن نے اے اللہ دے نام زمین تے سٹے آئے اینو گردو گبا دے اندر سٹے آئے او لعنتی بندہ جڑا قرآن دی توہین کردا اے قرآن دے ایک لفظ دی جڑا توہین کردا اے اللہ اکبر اللہ میں ایک واقعہ یاد آیا ایک شرابی کبابی بندہ ایک نشئی بندہ انج کر کے میں خانے دے اندروں شراب پی کے نکلے ہے تے چلدیا شراب دے نشے دے اندر حالو بے حال تے ڈگدا ٹہندا ایک جگہ تے ڈگیا ایک نام بشر اللہ اکبر اللہ اے بشر نامی بندہ ہے تے بشر حافی اے جو ڈگیا نا تے اے دے ہاتھ دے اندر ایک کاغذ آیا ایک کاغذ نو چکیا دیکھیا اے دے لکھیا ہے بسم اللہ الرحمن الرحیم اے دے بسم اللہ لکھیے تے اے بندہ جیڑا بسم اللہ دے والے ٹکڑے نو جھاڑدا پونجدا چومدا تے اکھیاں تے لاوندا آندا اللہ سونیا تو تے بڑیاں عظمتاں والا اللہ تیرا نام تے بڑا برکت والا اللہ تسی تے بلند و بالا جے اللہ جی تہاڈا تے مقام بڑا لائے اللہ جی مٹیاں کھڈیاں دے اندر تسی کیوں رولدے ہو ایک نشئی بندے نے جرم بھی کیتا شراب پی دیے تے ایک کاغذ والے ٹکڑے نو بسم اللہ والا کاغذ اپنی اکھیاں تے لایا اینو گھر لے گیا اینو صاف کیتا عطر تے خوشبو لگا کے تے اینو اونچی جگہ تے رکھ دیندا ہے تے آسمان تو آواز آندی ہے یا بشر طیبات اسمی اوے بشر ساڈے نام نو خوشبو لگان والے ساڈے نام دی لاج رکھن والے فابی عزت لہو طیبن اسمک من الدنیا والآخرہ اور جا میرے نام دی لاج رکھن والے میں تینوں دنیا آخرت اندر معطر کر دیاں گا خوشبوواں دے نال تیرا نام مہکدا ہوئے گا اللہ اکبر اللہ تو اج ادبوں گرد اتاری تو اج ادبوں گرد اتاری تے نام ساڈے باروں تے بھاگ کیتا اساں دفتر تیرے حکم ہویا سرکاروں ٹکڑے کاغذ والے انہاں دیکھے اگر اللہ دا نام آوے تے ادب احترام نال کسی ایسی جگہ تے دیوار دے کونے چ لگا دے تاکہ بے ادبی نہ ہوئے اللہ اکبر اللہ آؤ پھر میں
ایک اور نبی دے نال ملاقات کروا دیواں اس نبی دا نام ہے سلیمان علیہ السلام اپنے گھروں لشکر کڈیا اپنے دربار تو باہر سیر و سیاحت دے واسطے نکلے فوجاں نال نے ہر طرح دی فوج نال ہے انہاں دے نال ایک مرید ہے اے دا نام ہود ہے اینو بھی نال لے لیا ایک جگہ تے پڑھاؤ کی تال تے اے ہود علاقے دی سیر و سیاحت دے واسطے اے فوج تو الگ ہویا اللہ دے نبی سلیمان نے حاضری لائی پتہ چلیا ہود گئے تے نبی سلیمان علیہ السلام آدھے نے لَأُعَذِّبَنَّهُ عَذَابًا شَدِيدًا أَوْ لَأَذْبَحَنَّهُ أَوْ لَيَأْتِيَنِّي بِسُلْطَانٍ مُبِينٍ دسنا کیویں غیر حاضر ہوئی ہے کیویں بغیر پوچھے تو جائیدا ہے آندی نے میں اینو بڑا سخت عذاب دیاں گا میں دے پر نوچ کے کیڑیاں دے گھن تے سٹ دیاں گا او اینو کیما کر کے کھا جان گے میں اینو سخت عذاب دیاں گا تے یا پھر کوئی ایسی مینوں دلیل دے کوئی عذر پیش کرے اللہ اکبر اللہ تے ہود اڈدا ملک سبا دے اندر پہنچ جاندا ہے ایک شاہی محل ویکھیا ہے اے دے اندر تخت لگا بہت بڑا اتے ایک ملکہ رانی بیٹھی ہے اے دا نام بلقیس ہے اے اپنے لوگاں تے حکومت کر دی پی عورت حکومت کر رہی ہے تے اللہ دے نبی حضرت سلیمان دا اے فوجی جیڑا ہے ڈاکیا جیڑا ہے اج ڈاکیا بن گیا ہے انہیں ویکھیا ہے کہ قوم دے لوگ جیڑے نے اے آسمان دے سورج نو سجدے کردے پے نے اوتھوں واپس آیا نال دے ساتھیاں نے دسیا اج تیری خیر نہیں آخرکار گل ہوندیاں اللہ دے نبی حضرت سلیمان نبی نو اے پرندہ کہندا اے انی وجدت امراتن پائی جان انشاءاللہ اگلے جمعے نواں ہی چلے گا اللہ دی توفیق نال کہو انشاءاللہ اے اللہ دے نبی نو آ کے آندا اے انی وجدت امراتن تملکہم وأوتيت من كل شيء ولها عرش عظيم سلیمان جی مینوں سزا دین تو پہلے میری خبر سن لو جیڑی گل میں تواڈے نال کرنا چاہنا میں ایسی تانوں ایک بات دلچسپ تے افسوس کن گل دسنا چاہنا میں اٹھدا دور نکل گیا میں ویکھیا ایک علاقے دے اندر ایک عورت اے تخت تے بیٹھی ہے محل دے اندر کچہریاں لا کے بیٹھی ہے عورت لوگاں تے مرداں تے حاکم بن کے بیٹھی ہے اور یہ سارے قوم سارے لوگ سورج دی پوجا کر رہے نے چاہیدا تے اے سی اللہ نو سجدہ کیتا جاندا تے اللہ نے ساری ہود دی بولی اینی اللہ نو احکم الحاکمین نو پسند آئی اللہ نے قرآن بنا کے اپنے محبوب دے سینہ اطہر تے نازل فرما کے اینا قوم امت محمد دے لوگاں دے واسطے ایک شیشہ آئینہ بنا کے قرآن دے اندر فٹ کر دیتا ہے جڑے در دے پجاری جڑے ایک اللہ دے در نو چھڈ کے تے درباراں تے جا کے کھے کھاندے نے اللہ نو چھڈ کے اینا پیرا فقیراں نو جا کے سجدے کردے نے حاجت روا دے مشکل کشا منتے نے اللہ نے انہاں دے واسطے ہوندی بولی نو رہندی دنیا تک آئینہ بنا کے دکھا دیتا ہے ہود کی آندا ہے اس قوم نو کی کرنا چاہیے اللہ یسجد للہ الذی یخرج الخبا فی السماوات والارض ویعلم ما تخفون وما تعلنون اللہ لا رب العرش العظیم
اللہ اکبر اللہ پھر اللہ دے نبی سلیمان علیہ السلام نے آکھیا چلو میں خبر دا پتہ کراں گا اگر واقعی تو سچا ہویا تے تینوں معاف کر دیتا جائے گا۔ اللہ دے نبی سلیمان علیہ السلام نے ایک خط لکھیا، ایک چٹھی لکھی تے اس ہود نو دے دیتی اور فرمایا کہ اے جا کے ہود نو پہنچا دے، اودے تک پہنچا دے تاکہ میری چٹھی پڑھ کے اگر وہ واقعی کوئی مرکہ ہوئے گی تے پھر وہ میری دعوت دے، وہ میرے من آئے گی۔ نبی سلیمان نے دعوت دیتی کہ اپنے تخت و تاج سمیت تو میرے کول آ جا، پھر تیری خیر ہے، ادروائز وگرنہ میں پھر تیری اٹ دے نال اٹ بجا دیاں گا، تیری حکومت سلطنت اینوں لوگ رہندی دنیا تک یاد کرن گے۔ اے سبا دے کول سبا نامی بادشاہ ملکہ عورت ہے، اے دے کول ہود پہنچیا، اے دے گھر دے اندر ایک تفسیر والے نے لکھیا ہے کہ اپنے مکان اندر سُتیے تے ایک روشن دان دے وچوں ہود گزریا جا کے اے دے سینے دے اوتے اے خط رکھ دیتا، نبی سلیمان علیہ السلام دی تحریر رکھ دیتی۔ اے بیدار ہوئی تے اے نے دیکھیا کی کہ اے دے سینے دے چھاتی تے خط پیا ہے، خط کھولیا تے خط دے اوتے لکھیا ہے انہو من سلیمان و انہو بسم اللہ الرحمن الرحیم۔ اس بی بی نے جس ویلے خط لکھیا ویکھیا پڑھیا خط اے نبی سلیمان دی طرفوں آیا ہے تے نبی سلیمان نے خط تے کی لکھیا ہے، ابتدا کتھوں کیتی ہے بسم اللہ الرحمن الرحیم۔ اللہ دے نام تو اس بابرکت کلمے تو وظیفے تو جملے تو ابتدا کی دیئے تے اس بی بی نے جس ویلے پڑھیا نا اے پڑھیا نبی سلیمان دا خط اپنے حواریاں وزیراں مشیراں دے نال اینے میٹنگ کیتی تے آندیے سانو دے فرما بردار تے متی ہو جانا چاہیے جدی سی آئی ڈی اتنی سخت ہے، اتنی سی آئی ڈی تیز ہے کہ اے تسی پارے دار کھڑے جے بند کمرے دے اندر خط پہنچ گئے آئے تے وزیران نے نہیں اسی او دے نال جنگ کریں گے، انہیں آخیا خبردار پیچھے ہو کے تے اپنے منصوبیاں تے قدم پھیر دیو، آؤ میرا مشورہ ہے، میرا حکم ہے، تیاری کر لو، تخت سمیت سارا کچھ لپیٹ دیو، اپنا سارو سامان لو تے سلیمان نبی دے دربار اندر حاضر ہو جائیے تے ساری خیر ہے۔ اس بی بی نے جیڑا اینا اپنے منن والے آنو آکھیا اللہ سنے بی بی کہندی ہے، اللہ دا قرآن اعلان فرما رہے ہے اللہ تعالی علیہ واتونی مسلمین قالت یا ایوہ الملو افتونی فی امری ما کنت قاطعتا امرا حتی تشہدون۔ اللہ دے قرآن نے ایک بولی اس بی بی دی بھی نبی سلیمان دی فرما برداری اطاعت والی قرآن دا حصہ بنا دیتا ہے تے بی بی نے جڑی گل تے انہاں نوں قائل کیتا ہے آندی ہے قالت یا ایھا الملو قالت یا ایھا الملو انی القی الی کتاب کریم۔ اوے میرے حواریوں مشیروں اے بڑا ایک معزز خط آیا ہے، ایک بڑی بہترین تے عزت والی تحریر آئی ہے۔ عزت والی تحریر کنوں آکھیا جندے تے لکھیا ہے بسم اللہ الرحمن الرحیم۔ میرا آج دا پیغام ہے اپنے اینا براواں تے بزرگاں اور ماواں بہناں دے
دے سامنے جڑا میرا پیغام ہے اٹھدیاں بیٹھدیاں چلدیاں پھردیاں اور کم کاج کردیاں کاروبار کردیاں دکاندار حضرات اپنے سودے نو ہاتھ لگا دیا سودا تول دیا ہر جائز معاملے دے اندر بسم اللہ بسم اللہ بسم اللہ دا ورد کرو گے اللہ دنیا کے اندر خیر و برکت بھی عطا فرما دیں گے اللہ دنیا آخرت دے نال اللہ عزت دے نال ہمکنار کر دیں گے دنیا آخرت اندر اللہ سرخرو فرما دیں گے یار زندہ صحبت باقی آخر دعوانا الحمدللہ